بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ، اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سانوں تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین جی۔ بسم اللہ، اج ہفتے دا دن ہے، ماشاءاللہ، اٹھ بیٹھے اللہ نوں یاد کر کے نماز پڑھیے، آٹا اوٹا گن دتا ہے تے فاطمہ ماشاءاللہ لگی صفائیاں کرن، نماز پڑھ کے، تے میں ایہدے نال ڈنگراں نوں پٹھے پائے تے ہن لگی آں گاں نوں دھار کڈھن۔ سب توں پہلاں اپنے پرندیاں نوں میں چوگ پان لگی آں کہ پرندے ماشاءاللہ آ کے بہہ گئے کندھاں تے، تے انہاں نوں دانا پانی پہلاں پا لواں، اس توں بعد پھر گاں دی دھار کڈھاں گی میں۔ پرندے کندھاں دے اُتے آن کے بہہ گئے، میں انہاں نوں اک دانا پانی پا لواں۔ جی، چینی تے باجرا میں لے لیا، ماشاءاللہ پلیٹ بھر لئی ہے تے سارے کندھاں تے آن کے بہہ گئے نیں۔ آ جاؤ، آ جاؤ۔ چن لو۔ دانش دی سبزی ماشاءاللہ چونی ہو گئی ہے۔ مولیاں تے ماشاءاللہ بہت مچھر گئیاں سی۔ تے مٹر بوٹا کوئی کوئی ہے مٹراں دا۔ اپنا ٹھکانہ بنا لیا کھیلن واسطے۔ گڈیاں انہاں سوائیاں ہوئیاں نیں۔ چیک کرو جی، کمرہ ویکھو کیسا انہاں بنایا ہویا، ڈبیاں دے کمرے بنائے ہوئے نیں۔ لو جی، نال لالیاں وی شفٹ ہو گئیاں دو دانا چگن واسطے۔ پھر میڈم جیہڑی ہے نا، کنگھیاں شنگھیاں واہ کے تے اپنیاں گڈیاں لے کے بہہ گئی۔ اج چھٹیاں ہن نا سکول دیاں، ہاں؟ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے پتر جیہڑی باہر مٹی پئی اج تسی سٹنی ہے، ساریاں بہناں رل کے تے مٹی سٹ لوے تے پھر میں جس ویلے ادوں ویہلی جدوں وی ہوئی نا، کماد 5 کلے لانا ہے۔ تے جدوں میں ویہلی ہوئی، ہیں؟ پتر پاد بڑا ہے، اسی اتھوں راتی شامی آنا، ہنیرے پیا آنا۔ اسی اج صبح ایدے لانا ہے، ایتھے موڑ کول۔ پھر اسی تہانوں لے جاواں گے۔ ہن اسی جانا او پنڈ دے پرلے پاسے، ترتالے دے پرلے پاسے، سمندری دے کول جانا ہے اسی۔ اتھے کماد لانا 2 کلے۔ نہیں پتر، تسی ایتھے لویا۔ اج تسی مٹی سٹ لو، صبح تہانوں لے جا۔ جے اج ساری تسی مٹی سٹ لئی تے پھر تہانوں لے جانا، نہیں تے کوئی نہیں لے جانا۔ ٹھیک ہے نا؟ ہیں؟ تھوڑی جیہی تے مٹی ہے پتر، اوتھے آپاں چولہا لا لواں گے، سردی مڑ کتھے کرنی، باہر تے پالا ہی بڑا لگنا، تے پھر جدوں بارش آنی ہے تے سردی تے اوکھی نکلنی ہے، اگ ہی نہیں بلنی پھر۔ صحیح ہے نا؟ آ مہندی تے، ہاں، مینوں ایہہ مہندی کنے لائی ہے؟ آپے لائی۔ آپے لائی ہے؟ ہاں جی۔ چلو، اوہنے آ مینوں وی لا دتی ہے، راتی ستی پئی ساں کل رات، اوہنے ساری چموڑ دتی مینوں۔ لو جی، ماشاءاللہ، اج تے صبح صبح پٹھے پا دتے نیں دوسری واری۔ پہلاں اذان توں بعد پائے سن اٹھ کے انہاں نوں پٹھے، ماشاءاللہ اج رج گئے۔ تے گاں نوں پانی وی علی محمد نے پیا دتا ہے، ماشاءاللہ او وی تقریباً رجی کھلی ہے، پٹھے کھان لگی۔ اج پٹھے کھان لگے ہن جی مکئی دے، گاچا مکئی دے، کیونکہ کل میرا بھائی آیا تے بھابھی، کیونکہ جس بھائی دے پچھے بھائی میرا ناراض ہو کے گیا سی نا، اس بھائی نال جیہڑی نا میری ساسو ماں، اوہدی بہن جیہڑی نا وڈی باجی وی تقریباً او لڑی اوہدے نال۔ واہ واہ اوہدے نال بولی چلی بھئی توں بھئی کیوں اس طرح کیتی ہے کہ او 7 سال بعد حلیمہ نوں اوہنے بھائی اوہدے نے بلایا سی تے تسی زیادتی کیتی ہے۔ تے او ہن اوہنوں بہن بلانا چھڈ گیا۔ بھائی وڈے نے کہیا بھئی چلو ٹھیک ہے، میں جاواں گا۔ کل ماشاءاللہ پھر بھابھی وی آئی سی، بھائی وی آیا سی۔ تے پٹھے اسی کترے سن، بھئی نرے پاں دی کتر کے تے پائے سن بھئی ڈنگراں نوں، پٹھے ساوے کوئی نہیں سن۔ پھر بھائی میرا اتھے ساڈے کول گیا مینوں مل کے، تے اسی کماد والے چلے گئے۔ تے ساڈے توں بعد پھر نا ماشاءاللہ اوہنے گاچا مکئی دے پٹھے گھروں چک کے اپنے ٹوکے چ چک کے تے اتھے دے کے گیا سی۔ تے شامی اس بعد اسی پھر آ کے تے کترے سن۔ تے شکر ہے اللہ دی ذات دا کہ میرا بھائی دوسری وار جیہڑا نا منی گیا، آپے آ گیا میرا بھائی میرے گھر۔ مینوں بہت زیادہ دکھ ہویا سی۔ اس دن میں راستے چ اٹھاندی رہی اپنے بھائی نوں، بوتل میں لے کے آئی ساں، بسکٹ لے کے آئی ساں، لیکن بھائی میرا میرے آکھے نہیں سی لگا، اس بھائی دے آکھے لگ کے۔ تے اللہ پاک نے اوہنوں ایمان دتا تے اج فیر کل جیہڑا میرا بھائی مینوں مل گیا۔ مینوں تاں امید ای کوئی نہیں سی کہ اگے 7 سال بعد بھائی بلایا سی تے بھائی ناراض ہو کے ٹر گیا اکو بھائی دے پچھے۔ تے فیر اللہ پاک نے اوہنوں ایمان دے دتا، کل آیا، ملیا مینوں بڑا ای، تے میرا دل راضی ہو گیا کہ بھائی آ گیا میرے گھر۔ تے اسی تاں دعاواں کرنے آں، بھائی نہ ای بلاوے نا تے اسی فیر وی دعا کرنے آں۔ بہناں دے بھائی تے ہن نا، آس تاں ہے نا اللہ دے گھر وچ کہ ساڈے گھر، ساڈے سر تے بھائی ہن۔ تے اللہ پاک سب دے بھائی سلامت رکھے تے خوش رکھے بھائیاں نوں اپنے بہناں دے وچ۔ تے اے ہن صبح صبح پتہ نہیں کتھے جا رہے نیں، پوڑیاں تے چڑھ کے کتھے جا رہے نیں صبح صبح۔ اچھا، تسی آ رکھو نے سولر؟ چلو ٹھیک ہے، رکھو۔ تاں پہلاں میں صفائی کر لواں، کیونکہ گھٹا بہت زیادہ پیا ہے۔ چلو جی، بسم اللہ۔ ہیلو۔ اوئے۔ آپ کریا۔ کوئی نہیں، نہیں بھاری۔ ہیلو۔ کتھے ٹر گیا؟ پھڑو۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ لے میں وی چڑھ آئی ہاں چھت تے، لیکن مینوں ساہ چڑھ گیا۔ تے سبزی تے ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی پیاری اگ گئی ہے دانش ماہی دی تاں۔ دھنیا تے اے ہے گے مٹر، اے ہے گی میتھی، اگے آ گئی پالک، تے فیر آ گیا جی لہسن، فیر مٹر آ گئے۔ اے اگے کی گڈیا سو؟ ٹماٹر۔ ٹماٹر، ٹماٹراں دی پنیری ویجی سو۔ ٹماٹراں دی پنیری وچ لا دتی ماشاءاللہ دانش نے تے۔ ماشاءاللہ پالک، لہسن وی آ گیا، دھنیا آ گیاں، فیر دھنیا تے مولیاں آ گئیاں جی، فیر میتھی، فیر مولیاں، ماشاءاللہ۔ ہیں؟ فیر مولیاں، مشک ببری دے بوٹے آ گئے، فیر مشک ببری، ماشاءاللہ بہت ہی پیاری ہو گئی یار شہر دی تاں۔ ہاں جی۔ کتھے ٹماٹر؟ او وکھائے نا۔ ہاں۔ چھت ماشاءاللہ بہت مضبوط ہو گئی۔ مستری ساڈے سویرے سویرے لگ پین اللہ نوں یاد کر کے۔ اٹاں ہن کتھوں لیا دئی؟ او اٹاں پئیاں، چکو۔ دھیان نال پتر، ادھر پروں ہو کے پھڑاؤ نا۔ ٹماٹراں دی پنیری اوہنے لائی ہے۔ ایس رنگ دا اے بی ہے ٹماٹراں دا۔ اے چیک کر، بریک بریک بی ہے۔ اے سارا بی اُتے ہی پیا ہے۔ چلو جی، اے قابو کر کے رکھ لیا۔ میں اودن وانگا نیر تے جیویں آیا سی تے او اڈ گئی آ، اک ٹٹ گئی ہے، بیکار ہو گئی ہے۔ انہاں تے کیویں اٹاں رکھاں؟ چھیتی کرو، اج لیٹ بڑی نہ ہو جاوے آپاں نوں۔ صبح صبح اٹھدیاں سال ہی نا سر نوں کوئی ایسی چیز وجدی ہے نا کہ بہت زیادہ تکلیف کردی ہے، سر نوں درد بہت زیادہ ہوندی ہے۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ تے باقی بچیاں دی روزی تے فیر کمانی ہی کمانی۔ اک دے سر تے سلسلہ چلنا ہی نہیں جی، اگر میں گھر بہہ جاواں تاں۔ اللہ خیر کرے گا۔ بچے ماشاءاللہ ساڈے پھل گلاب دے ہن۔ ہیں رمشا؟ ہیں؟ کیسی ہے بےبے میری، لہنگے شنگے پا کے ٹری پھردی ہے۔ اللہ پاک سب نوں بچے دیوے۔ لو جی، سویرے سویرے ماشاءاللہ اپنے پنچھیاں پدیاں نوں پاندا پیا دانا پانی۔ ایہہ وچ ہن کی مکس کرن لگے ہو جی؟ جوار تے باجرہ تے منجی۔ اچھا جی، ایہہ جیہا کھانا کدی ماں نوں کھواویں نا، تے اوہدی سر دی پیڑ ہٹ جاوے۔ ہیں علی؟ نہیں، ماں واسطے سپیشل اوہدے تیار ہوندا ہے۔ کتھوں تیار ہوندا؟ کماد چ ہوندا ہے۔ ہاں جی۔ اچھا، چلو، مرضی ہے تیری۔ ایہناں ہن بچے کدن کرنے؟ جدوں ایہناں the time آیا۔ توڑی وچ رکھی ہوئی ہے۔ ماشاءاللہ، بہت ہی پیاری انہاں دی آواز ہے۔ لو جی، ماشاءاللہ تیسری واری چاہ پی رہے ہیں۔ او نہیں او بھائی، پہلی واری میں پیندا پیا جے، ایویں کوڑ ماردی جے۔ نہیں، دجا تے تسی دجا پڑھیے، تسی مینوں اٹھایا کہ نہیں اٹھایا؟ اس ٹائم تہانوں میں چاہ دتی بنا کے کہ نہیں دتی، دسو۔ فیر ہن دوسری واری بنا۔ چاہ ہی پینی ہوندی، ہور کی پینا؟ نالے جیہڑا بندہ چاہ پیندا ہے نا، اوہدی صحت ٹھیک رہندی۔ چلو صحیح ہے۔ ہن ایندا مطلب ہے کہ اسی وی پیویے، ساڈی سر درد ہٹ جاوے۔ ہٹ جاوے۔ نہیں، میری تے نہیں ہٹدی، مینوں نہیں امید کہ ہٹ جاوے۔ اللہ ہٹانی کہ اللہ سوہنے ہٹانی، اللہ سوہنے اگے تے فیر صبح شام ارزوئی کری دی ہے نا کہ اللہ سوہنے ایہدے سر دی درد ہٹا دے۔ ساڈا کوئی چارہ کوئی نہیں۔ ہاں، تہاڈا تے چارہ ہے ہی کوئی نہیں۔ تساں تاں انشاءاللہ نہ ہی ٹھیک ہووے تے خیر۔ لیکن میرے ورگی تینوں جنانی کوئی نہیں لبھنی ہے، تینوں میں دس لواں۔ جے لبھ جاوے تے فیر گل کریں۔ میں تے چلو مر ہی جاواں گی۔ اللہ تیرے رنگی کسے نوں دیوے ہی نہیں۔ دیوے وی نہ۔ لو میرے بہناں بھائیاں، ہن تسی سن لویا کہ جناں میں ایندے نال کم کرنی آں یا جیویں انہاں نال میں ٹرنی آں یا جیہڑا وی حساب کتاب ساڈا ہے، بھکھ وی برداشت کیتی، تریہہ وی برداشت کیتی ہے، سب کچھ برداشت کر کے میں ایندے نال چلی آں۔ تے ہن ایہہ آہندے ہن کہ تیرے رنگی جنانی کسے نوں اللہ دیوے وی نہ۔ بھائی جی لڑدی جے۔ نہیں بھائی جی، تسی انصاف کر کے کمنٹ ضرور کرنا ہے کہ میرے رنگی جنانی غلط ہے یا ایہو جیہے نال کم نہیں کر سکدی یا ہور جیہڑے نال ٹر نہیں سکدی، جو وی ہے نا سلسلہ چلا نہیں سکدی میرے رنگی جنانی۔ ٹھیک ہے، ایہہ گھر نہیں، اوہ اللہ پاک دی دین ہے، اللہ پاک نے دینا ہے۔ جنانی دے مقدراں چ رزق لکھیا ہویا ہے۔ ماشاءاللہ، گاں لیاری تیرے بوہے تے کھلی ہے۔ اولاد ہے مرد مقدراں چ، گھر ہے، اوہ اللہ سوہنے نے مینوں دے دینا انشاءاللہ۔ کئیاں بندیاں نے تے ایہہ، ہاں، کئیاں بندیاں نے تے ایہہ آکھیا سی کہ حلیمہ توں گھر نہیں بنا سکنی ہے، توں گھر بنا ہی نہیں سکنی، تیرے کول گھر بننا ہی نہیں۔ انشاءاللہ میرے بہناں دی دعا، بہناں بھائیاں دی دعا چاہیدی، اللہ پاک مینوں ضرور گھر بار دیوے گا۔ تے میں انہاں بندیاں نوں گھر وکھانا ہے کہ گھر میرے کول ہے یا نہیں۔ اللہ پاک دی دین ہوندی ہے۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے گا انشاءاللہ۔ چل لیا، ہن میں بڈھڑیاں لے آواں۔ تسی ہن بڈھڑیاں لان چلے نے؟ بڈھڑیاں لے آواں۔ چل میں گاں دی دھار کڈھ لواں، دھار دھور۔ تے توں بڈھڑیاں چک کے لے کے، کوئی وچاریاں ٹریاں آندیاں، سفر بڑا ہے انہاں دا۔ ویکھاں غریبی دے حالات۔ ہاں، ادھر ویکھو دھاگے میرے خاوند نے بنھ لینے۔ ہائے ہائے، کوئی گل نہیں، اللہ وارث سی۔ ہاں، اللہ دیوے گا آپاں نوں انشاءاللہ۔ خیر کرے گا انشاءاللہ۔ عائشہ تے عائشہ دے پاپا چلے نے بڈھڑیاں نوں لون، ساریاں جیہڑی بڈھڑیاں نوں سفر کر کے آندیاں، ہن چلے نے انہاں نوں لون۔ تے میں جیہڑیاں نے گاں دی دھار کڈھ۔ لو جی، سویرے سویرے نا فاطمہ رانی ماشاءاللہ بنان لگی جی مرچ، ہریاں مرچاں نیں، پیاز ہن تے انڈے منگائے سی دکان توں، اے دو انڈے۔ تے آہندی سی وی سالن کوئی نہیں، تے چلو میں تھانوں مرچ بنا کے دینی آں، روٹی کھا کے چلے جاوے۔ لو جی ماشاءاللہ سالن ساڈا تے تیار ہو وی گیا۔ او جی ڈبل ڈبل زمیندارا باغ دے وچ پتہ نہیں کی مٹر لگا دتے گئے۔ ہاں جی، مٹر لگے نے۔ چیک کرو بھائی جی، چیک کرو جی، کڈا خوبصورت باغ ہے۔ تے کیا خوبصورت پھول ہیں گلاب کے۔ اے جی باجرہ کاشت کیتا جی۔ بھائی جی ویکھو، گڈیاں نویاں لے لئیاں انہاں بندیاں نے، تے ہن ایہہ بندے بلاندے وی نہیں۔ نہیں، نہیں، بلانا ہے استاد جی، کیوں نہیں بلانا ہے؟ نالے میں کتھے لئی ہے؟ کسے دی تے بیٹھا ہویا استاد جی، کی ہو گیا؟ نہیں، آپ نہیں لے لئی؟ نہیں، نہیں، کتھے آپ لئی ہے؟ ہاں۔ ایہہ کسے دی منگ کے کپڑے چاون گیا ہویا۔ ایہہ کتھوں لے کے آئے کپڑے؟ ایہہ کپڑے خیالی چوں لے کے آئے۔ اچھا جی۔ ہاں جی، نال دے پنڈ چوں۔ بڑی گل۔ اور؟ بس ٹھیک، اللہ دی رحمت۔ رحمت ہے۔ میں نا مزے نے۔ چلو، مزے ہی چاہیدے نے۔ بس اللہ کرم کرسی۔ ہاں، اللہ پاک خیر کر۔ باہر دا میرا کوئی حساب کوئی نہیں، لاؤ نہیں؟ لا لینے آں انشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ چلو بڑی گل ہے، مڑ اللہ رحم کرسی۔ ہاں، آ میرے آ بھائی ہے تے ایہدے واسطے نا جی کوئی ویزا ویکھو اس بھائی واسطے۔ مہربانی جناب، شکریہ، thank you. ہاں، تے اس بھائی نوں کھڑنا ہے باہر آپاں۔ تے باقی سب پورا نظام ہویا سو، تے باقی کہندا جی ویزا، تے کوئی نہیں راجو بھائی، ویزا مل جائے گا انشاءاللہ۔ مہربانی جناب استاد جی۔ ہاں جی، ضرور ملے گا۔ بالکل جی۔ تے ساڈے کافی بھین بھائی ویکھن والے سانوں، تے انشاءاللہ امید ہے کہ اللہ پاک تے کہ ضرور ساڈا انشاءاللہ کم ہووے گا۔ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں تسی سارے ٹھیک ہووو گے۔ تے الحمدللہ، الحمدللہ میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے اللہ پاک تہانوں حفظ و امان وچ رکھے، اللہ پاک تہاڈے کاروبار وچ، مال جان وچ برکت تے رحمت عطا فرمائے، آمین ثم آمین۔ تے بھائی جان، توڑ کتھوں ٹر کے پیدل جا رہے ہاں۔ وڈیریاں مائیاں سن، انہاں نوں علی محمد نال بھیج دتا سی کہ چلو تسی ٹر جاؤ، تے اسی دوویں پیدل ہی جا رہے ہاں۔ تے اج جویں جویں روٹین ہوئی، انشاءاللہ شیئر کراں گے۔ تے جے اگر چینل تے نویں، چینل نوں ضرور سبسکرائب کیتا کرو، بہت مہربانی، شکریہ۔ بسم اللہ، اسی پہنچ آئے آں اپنے کم تے، کماند لے سی ٹھیک ٹھاک۔ تے بھائی لگے نے کھاد پاون، سیاڑ ساڈے کلے تے نکلے تے اک کلے تے کوئی نہیں کڈھے۔ اج ماشاءاللہ جو لیبر ہے نا، او واہ واہ ہو گئی، کیونکہ دو بھائی نویں آئے تے اک باجی نویں آئی۔ تے اس باجی دے بچے بالکل ہی چھوٹے چھوٹے، اک تقریباً ہے مہینے سوے دا، تے اک جیہڑی ہے نا سال ڈیڑھ دی ہے بچی، اک ماشاءاللہ بچہ 7-8 سالاں دا ہے۔ بس مجبوری پچھے سارا کچھ کرنا پیندا ہے۔ سارے لگ پن کچھ کماند کیرن، جیہڑے جیہڑے بھائی ہن۔ بچے نوں تاں انہاں آندیاں ہی لٹا دتا اتھے بانساں دے تھلے۔ ایہہ ویکھو، نکی جی کاکی نال آئی، امرود کھان لگی۔ تے نکا جیہا بچہ ہے، اللہ پاک ایہدی زندگی کرے۔ ایہہ چیک کرو جی، ماشاءاللہ سوں رہیا۔ مجبوری دے پچھے وچاری ساڈے نال آئی ہے، اپنے بچیاں دے پیٹ دی خاطر۔ چلو، اللہ پاک سب دیاں مجبوریاں دور کرے۔ ہاں جی، ٹریکٹر انہاں چھڈ دتا ہے، سٹارٹ کر کے او آپے ٹریا آندا ہے۔ تے پچھے سارے جنے بی لائی جاندے نے، آپو آپ کھلاری جاندے نے۔ لو جی، بچے نوں تاں بھکھ لگ وی گئی ہے ماشاءاللہ۔ تے روٹی کیہدے نال کھان لگا جی؟ مرچاں نال۔ تے ہن تے پانی تے ہے کول کوئی نہیں۔ جے روٹی بہہ گئی ساگ تے، تے فیر کچھ وی نہیں آہندا۔ اکھ تے کی ماریا ای؟ ہیں؟ اکھ تے کی ہویا ای؟ پھپھی نوں توں مار دینا۔ پھپھی نظر نہیں آندا، تیری اکھ کڈھن لگی آئی۔ ہیں؟ چلو پڑھو بسم اللہ ہن۔ توں ایدے آ، چا کے دی سٹو، اسیں ٹکنے آں، دوویں ہی ٹکنے آں، توں چھڈ دے۔ لو جی، آہ بھائی تاں کم ہی نہیں سی کردا پیا، تے اوہنوں اوہناں نے پھڑ لیا وی چلو جی، ہن تینوں اسیں ایتھے جھوٹے دینے آں، لتاں باہیں تیری سدھیاں کریے تاں توں کم کریں گا۔ چھڈ دیو میرا بھائی، اس طرح دا نہیں ہے، چنگا بھلا بال کم کردا ہے۔ ستیاناس کر دتا تسیں اوندا۔ لت کڈھوں میں۔